قضا ہو گئی ہے، ہن قیامت تک تیرے امت لئی قانون بن چکیا ہے، جڑے بندے دی کوئی نماز قضا ہو جائے اور ویکھے نا میرے نبی دا سونا کیویں رحمت ہے، جے اے قانون نہ آوندا تے کسے بندے نو ہدایت 40 سال تو بعد پئی ملدی ہے، کسے بندے نو نماز پڑھن دی توفیق 50 سال تو بعد پئی ملدی ہے۔ اے بندے جدو 40 سالاں تو بعد نماز دی توفیق ملی تے دس نہ پھر پچھلی 40 سالاں دی نمازاں دا کی بننا سی۔ یفقهوا قولی اللہم صلی علی روح محمد فی الارواح اللہم صلی علی بلد محمد فی البلاد اللہم صلی علی جسد محمد فی الاجساد اللہم صلی علی روضۃ محمد فی الریاض یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ درود پاک۔ اللہم صلی علی محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم اللہم بارک علی محمد وعلی آل محمد۔ معزز محترم دوستو، بزرگوں، بھائیوں، جمعۃ المبارک دا بابرکت دن ہے۔ اللہ رب العزت اس دن دیاں تمام برکات سانو سارے نو نصیب فرمائے۔ ایک خوبصورت عنوان لے کے تہاڈی خدمت وچ حاضر ہویا۔ رب کہندا میں اپنے انسان اور اپنے بندے دے اتے بڑا مہربان ہاں۔ اللہ ساڈے اتے کی ہے؟ مہربان ہے۔ اللہ دیاں بے شمار کرم نوازیاں نے، اللہ دیاں بے شمار نعمتاں نے، اللہ دیاں بے شمار مہربانیاں نے۔ ایک مقام تے اللہ تعالیٰ نے قرآن مجید وچ ارشاد فرمایا کہ انسان تیرے اتے اللہ دیاں انیاں نعمتاں اور رحمتاں نے، وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اگر تو انہاں نعمتاں اور رحمتاں نو شمار کرنا چاہویں، گننا چاہویں، تو انہاں نو شمار کر سکدا۔ اس ساری کائنات اللہ دی رحمت نال بھری پئی ہے۔
جڑی طرف دیکھو گے ہر پاسے اللہ دی رحمت نظر آئے گی. کوئی جگہ کوئی خطہ اللہ دی رحمت تو خالی نظر آؤندا. انبیاء علیہم السلام دی ذات بھی باعث رحمت ہے. ویسے تے ساری کائنات ہی اللہ تعالیٰ دی رحمت دا نتیجہ ہے، لیکن بطور خاص اگر رحمت ویکھی جائے تے سب نالوں مقدس اور اللہ دی مقرب جڑیاں ہستیاں نے جنہاں نو انبیاء علیہم السلام کہندے نے وہ بھی سارے ہی اللہ تعالیٰ دی رحمت نے. جتنے پیغمبر آئے سارے کی نے اللہ دی، ذرا سارے رل کے بولو، سارے نبی اللہ دی کی نے رحمت نے. سارے پیغمبر اللہ دی رحمت نے کیونکہ انہاں وچ رحمت دی صفت موجود ہے، لیکن اللہ نے کسے نبی نو رحمت آکھیا نہیں. اللہ دا قرآن کہندا ہے ذکر رحمت ربک عبدہ زکریا. رب کہندا میرے سونیا ذکر رحمت ربک عبدہ زکریا، میرے بندے زکریا دا ذکر کر، اساں اپنے زکریا دے اوتے رحمت نازل کیتی. اب اگر اس آیت کو دیکھا جائے، وجود زکریا علیہ السلام کو اللہ تعالیٰ نے رحمت نہیں کہا، بلکہ ایک ذات ہے زکریا علیہ السلام کی، ان پر اللہ نے نزول رحمت کا ذکر کیا کہ اساں اپنے زکریا دے اوتے کی نازل کیتی. بات سمجھ آ رہی بھائی؟ ہیں سارے پیغمبر ہی رحمت، لیکن اللہ نے کسی نو رحمت آکھیا. ذکر رحمت ربک عبدہ زکریا، اللہ فرماندے نے میرے سونے ذرا زکریا علیہ السلام دا ذکر کر، اساں اپنے زکریا دے اوتے رحمت نازل کیتی. گویا ثابت ہویا کہ زکریا علیہ السلام دی ذات دے اوتے اللہ نے رحمت نو نازل کرنا دسے ہے، لیکن زکریا علیہ السلام آپ دا وجود رحمت نہیں. جڑا والا دے رہن والے آدم تا عیسیٰ جتنے انبیاء کائنات اندر آئے نے، اللہ نے سارے نو رحمت بنایا ضرور ہے. رحمت کیوں نہیں؟ اللہ دی توحید دا پرچار جو کر دے نے. رحمت کیوں نہیں؟ امت نو جنت دا راہ جو وکھاندے نے. رحمت کیوں نہیں؟ غریباں دی غریب پروری کر دے نے. رحمت انبیاء کیویں نہ ہون؟ سارے اچھے کام اللہ تعالی نے انبیاء علیہ السلام دے وجود دی اندر جمع فرما دیتے نے. سارے نبی رحمت تو ہے نہیں، لیکن پوری کائنات کے اندر اللہ نے کسے نبی نو بھی رحمت نہیں آکھیا. اگر اللہ نے کسے نو رحمت کا لقب عطا کیتا ہے، وہ صرف رحمت نہیں، وہ میرا مصطفیٰ ہے. رب کہندا ہے کملی والیا تو صرف کلا رحمت نہیں بلکہ ساری کائنات لئی اللہ نے تینوں رحمت بنا کے بھیج دیتا ہے. تو صرف رحمت. میرے معزز سامعین، اگر آپ جاگ رہے ہیں، اگر آپ جاگ رہے ہیں
تو تھوڑی جی سبحان اللہ آکھو تو میں گل ہور آسان کر دیاں لگتا تھکے پے ہو سارے جیڑا جیڑا فریش بیٹھا ذرا بلند آواز نال سبحان اللہ ٹھنڈ ٹھنڈ تے نہیں لگ دی پئی جے سبحان اللہ صحیح آکھو گے تو جے لگ رہی ہے تو انشاءاللہ دور ہو جائے گی توجہ کرنا انبیاء سارے رحمت نے انبیاء کی نے ہے تے رحمت نے لیکن اللہ نے کسے نو رحمت آکھیا اپنے زکریا دا اللہ نے ذکر کیتا رب کہندا ہے میں اپنے زکریا دے اوتے رحمت نو نازل کر دیتا میں سوال قائم کیتا میں کیا میرے پروردگار کسے نو تو رحمت آکھیا کوئی نہیں تے اللہ میرے نبی نو رحمت کہہ رہے ہیں رب کہندا ہے میں صرف نبی نو رحمت نہیں کہہ رہا مینوں قسم ہے اپنی جلالت دی میں تے کہنا چاہنا کہ میرے مصطفیٰ دی اکھ بھی رحمت ہے میرے مصطفیٰ دا نک بھی رحمت ہے میرے مصطفیٰ دیاں زلفاں بھی رحمت نے میرے مصطفیٰ دے ہاتھ بھی رحمت نے میرے مصطفیٰ دے پیر بھی رحمت نے میرے مصطفیٰ دا سینہ بھی رحمت ہے میرے مصطفیٰ دا پسینہ بھی رحمت ہے میرے مصطفیٰ دا مکہ بھی رحمت ہے میرے مصطفیٰ دا مدینہ بھی رحمت ہے اللہ اور بھی کوئی گل ہے ہی تے کہہ دے جڑا والا دے رہن والے طالب علم دا جملہ ضائع نہ کرنا رب نے کیا ہوئے گا بندیا میں انہاں ذریعہ میں انہاں رحمت تھاما دی قسم اٹھا کے نبی رحمت دا اعلان کر دیا گا کہ کملی والے اچھا انہاں ذریعہ دی قسم اٹھا کے کہہ دیتا ہے جتھے تیرے پیر لگے ہوئے نے ہن او ذرے بھی شامت نہیں رہ گئے کائنات لی رحمت بن چکے نے سونیا جتھے تیرا پیر لگ جائے اساں اونا ذریعہ نمی رحمت بنا دیتا ہے اونا ذریعہ نمی جے ہمت کر کے بولو تے ایک اور گل کران توجہ کرنا اے اللہ دا قرآن کہندا ہے وَالتِّينِ وَالزَّيْتُونِ وَطُورِ سِينِينَ رب کہندا ہے مینوں وَالتِّین دی قسم ہے رب کہندا ہے مینوں طور سینہ دی قسم ہے اللہ کہندا ہے مینوں زیتون دی قسم ہے توجہ کرنا وَالتِّین اور زیتون او مقام ہے جتھے حضرت عیسیٰ علیہ السلام پیدا ہوئے نے وَطُورِ سِينِينَ طور سینہ او مقام ہے جتھے حضرت موسیٰ علیہ السلام اللہ دے نال گلاں کردے سن ہم کلام ہوندے سن تے رب کہندا ہے وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ سونیا مینوں انہاں راواں دی قسم ہے جتھے تیرے پیر لگے ہوئے نے میرے معزز سامعین آئیے میں حضور علیہ السلام کیسے رحمت ہے دو چار مثالیں آپ کی خدمت میں عرض کرتا ہوں توجہ کیجئے الہ العالمین نے اعلان فرمایا اللہ فرماندے نے کائنات دے اندر میڑیاں رحمت تاں بڑیاں موجود نے اے میرے پروردگار جے میں اپنی اکھاں دی سلامتی ویکھاں اللہ اے بھی تیری رحمت اے میرے رب کریم جے میں اپنے ہتھاں دی سلامتی ویکھاں اللہ اے بھی تیری اے میرے پروردگار جے میں اپنے پیراں دی سلامتی ویکھاں اللہ اے بھی تیری رحمت اللہ اکبر یا حی یا قیوم اے میرے رب کریم
اج ذرا میں تیری رحمت دا مرکز ویکھنا چاہنا وا اللہ میں تیری رحمت دا منبع ویکھنا چاہنا وا اللہ فرماندے نے بندیا ساری کائنات دے اندر میریاں رحمتاں موجود نے پر جے تو رحمت دا پیکر ویکھنے رحمت دا مرکز ویکھنے جے تو رحمت دا منبع ویکھنا ہے پھر او دے بارے اللہ دے قرآن دی سیر کرنی پڑنی ہے اللہ اکبر کبیرہ تے اللہ دا قرآن اعلان کردہ جے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ رب کہندے میرے سونیا اسا تینو نہیں بھیجیا الا رحمت للعالمین مگر رحمت بنا کے جڑا والا دے رہن والے اللہ نے انہاں ذریعہ نو بھی رحمت بنا کے رکھ دیتا ہے اے جنہ ذریعہ نے میرے کملی والے دیاں تلیاں نو چوم لیا ہے اللہ اکبر کبیرہ توجہ کرنا جے ذرے میرے نبی دے قدمانو چوم سکدے نے اڈوان سبحان اللہ کہتے میں اگلی گل کرا توجہ کرنا اے میاں ذریعہ دا تے مقام ہی کوئی نہیں ہوندا مٹی دی تے کوئی قیمت ہی نہیں ہوندی تے رب کہندا میرے سونیا مٹی تے پیر لانا تیرا کم میں تے مٹی دے ذریعہ نو تیرے قدماں دی نسبت نال قیمتی بنانا میں رب دا کم میں توجہ کرنا اے جناب اونا ذریعہ دی قیمت کوئی نہیں اونا ذریعہ دی قیمت دا مقابلہ کوئی نہیں جیڑے ذرے میرے نبی دیاں قدمانو چوم لیندے نے چومن دا کی ہے اے چومدہ تے تلیانو جبرائیل بھی ریائے اے چوم کے تلیاں سائنو جگایا اے چوم کے تلیاں سبحان اللہ دی آواز نہیں آ رہی میں دعا کرنا جڑا بندہ سبحان اللہ آکھے اللہ انہوں سونے دے مدینے لے جائے توجہ کرنا چوم کے تلیاں سائنو جگایا چوم کے تلیاں سائنو جگایا اج تینو عرشا تے رب نے بلایا چوم کے تلیاں توجہ کرنا میں طالب علم بن کے سوال کر دیتا اے میرے پروردگار جبرائیل فرشتیاں دا سردار اللہ میرے نبی دیاں تلیاں نو کیوں پہ چومدائے رب نے کیا ہوئے گا بندیا میں کائنات والیاں دا عقیدہ بنانا چاہنا جیڑا فرشتیاں دا سردار ہے اس نبیاں دے سردار دے قدمانو چوم کے دسنا چاہتا ہے کہ جتھے فرشتیاں دے سردار دے مقام دی انتہا ہوندی ہے اتھو نبیاں دے سردار محمد دے مقام دی ابتدا ہوندی ہے اللہ اکبر یا حی یا قیوم فرمایا وَمَا أرسلناك إلا رحمة للعالمين میرا نبی سراپا کیے میرے نبی دی یاد داشت رحمت ہے اوے میرے نبی دا پل جانا می رحمت
میرے نبی دی یادداشت رحمت ہے ہی، میرے نبی دا پل جانا بھی رحمت۔ کیسے رحمت؟ آئیے بتا رہا تھا، بخاری شریف کی روایت، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ ایسا حضور دے پیچھے زور دی نماز پڑھی، تو اڈے ورگا مجمع پیچھے ہوئے، امام میرے ورگا، تے میں صدقے جاؤں اس مجمع تو جیڑا نماز دی نیت بننے مصطفیٰ دے پیچھے، جیڑا نماز پڑھے صلی اللہ تسی بیعت کر دے امتی دے ہاتھ تے، صحابہ نے بیعت کی تھی ڈائریکٹ مصطفیٰ دے ہاتھ تے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کہندے نے اسا کملی والے دے پیچھے زور دی نماز پڑھی تے آقا نے 2 رکعتاں پڑھا کے سلام پھیر دیتا، تے صحابہ کہندے نے سونیاں اج لگ دے نماز تبدیل ہو چکی ہے، پہلوں 4 پڑھ دے سو اج تساں 2 پڑھائیاں نے، اج تساں اچھا 2 پڑھائیاں نے۔ میرے آقا نے دوبارہ نیت بنی، اگلیاں 2 رکعتاں پڑھیاں نے، تے نال میرے نبی نے سجدہ سہو کیتا، سَنُقْرِئُكَ فَلَا تَنْسَىٰ، اللہ نے میرے نبی نال وعدہ کیتا ہے کملی والے اسا تینوں نسیان تو محفوظ فرما دیتا ہے، تینوں نسیان کوئی نہیں، لیکن پھول تیرے کول بھی ہو سکتی ہے، جڑا والا دے رہن والیا میرے نبی دی یادداشت رحمت ہے، میرے نبی دا بھول جانا بھی رحمت ہے۔ تو آکھے گا نبی بھول گئے نے، دسنا رحمت کینے نے؟ توجہ کرنا، نبی نے نماز دے وچوں بھول کے پہلوں 2 رکعتاں پڑھیاں نے، بعد دے وچوں نبی نے 2 رکعتاں پڑھ کے بعد دے وچوں نال سجدہ سہو کر کے قیامت تک لئی قانون بنا دیتا کہ جیڑا نماز وچوں بھول جائے سجدہ سہو کرنا بندے دا کم نے، تے معاف کر دینا خالق کائنات دا کم نے۔ 4 پڑھنیاں سن 3 پڑھ بیٹھا ہے، کرے گا کی؟ ہماری نماز تو ہے ہی بھئی ایسی، سورت فاتحہ دا ٹائم ہوندا تے اتحیات پڑھ رہے ہونے ہاں، اتحیات وچ بیٹھے ہونے ہاں تے سورت اخلاص شروع کیتی ہوندی ہے، تے رب کہندا ہے جے تو نماز پڑھدا پڑھدا بھول جائے تے میرے نبی نے بھول کے تیرے لیے رحمت وسیع کر دیتی ہے۔ نبی کی یادداشت تو رحمت ہے ہی، میرے مصطفیٰ کا بھول جانا بھی رحمت صلی اللہ علیہ وسلم۔ آؤ میں تھوڑا جے اگے بڑھا، ابو داؤد شریف دی روایت توجہ کرنا، میرے نبی دا جاگنا تے رحمت ہے، میرے نبی دا سو جانا بھی رحمت ہے۔ سبحان اللہ دی لوڈ شیڈنگ، سبحان اللہ دی بندش، اے کھبے پاسے والے کیوں نہیں پہ بول دے؟ ذرا سارے رل کے آکھو نا سبحان اللہ۔
توجہ کرنا میرے نبی دا جاگنا تے رحمت ہے اے میرے نبی دا سونا بھی رحمت ہے توجہ کرنا ایک نبی دا سونا رحمت انجے اے میاں تو تیرے ورگا تے میرے ورگا بندہ سو جائے ساڈا سونا ناک سے وضو ہے ساڈی اکھ لگ جائے اے میاں ساڈا وضو ٹوٹ جاندا ہے آمینہ دا لال سو جاندا ہے پر میرے کملی والے دا وضو نہیں ٹوٹ سکدا وجہ کی ہے حدیث پاک دے اندر آندا ہے کملی والا سو بھی جاندا ہے پر میرے کملی والے دا وضو نہیں ٹوٹ سکدا وجہ اے وے نبی دا وضو اس لئی نہیں ٹوٹدا کیونکہ نبی دیاں صرف اکھاں سوندیاں نے دل مصطفیٰ جاگدا رہندا ہے اللہ اکبر کبیرہ دوسری وجہ سمجھنا میرے نبی دا جاگنا تے رحمت ہے میرے نبی دا سونا بھی رحمت ہے خیبر دا مقام ہے میرے آقا اپنے یاران دے نال سفر پہ کر دینے واپسی آ رہے نے ایک جگہ تے میرے نبی نے پڑاؤ کیتا ہے ایک جگہ تے ٹھہراؤ کیتا ہے آقا نے سارے صحابہ نو سون دا حکم دے دیتا تے آقا کہندے نے بلال جی یا رسول اللہ اسی نا سارے سون لگے ہیں تے تو جاگنا ہے تو کی کرنا ہے اچھا حضرت بلال رضی اللہ تعالی عنہ بڑے فریش ہو کے ڈیوٹی شیوٹی دے رہے ہیں چکر چکر لا رہے ہیں تے پھر وضو کر کے تہجد پڑھی اللہ تینو تے مینو بھی نصیب کرے تینا جدو فجر تھوڑا جا ٹائم رہ گیا نا تو ایویں نا ذرا ٹیک لا کے کہندے نے میں ذرا تھوڑا جا نا ٹیک لا لا میں تھک گیا تے نبی دے بلال نے ٹیک لائی تے بلال دی اکھ لگ گئی حضرت بلال رضی اللہ تعالی عنہ بھی سو گئے تے جدو سورج نے چڑھ کے رخ مصطفیٰ تے کرنا نال بوسے دیتے انج سورج بلند ہوئے اپنی روشنی دے نال ساری کائنات نو روشن کر دیتا تے نبی دی اکھ کھلی تے نبی نے پہلا جملہ سورج نو ویکھ کے آکھیا انا للہ نماز قضا ہو گئی بلاؤ بلال کو آ گئے بلال رضی اللہ تعالی ہاتھ باندھ لے سونے جس رب نے تو انو سوان دیتا اس رب نے بلال نو بھی نیند تاری کر دیتی معافی چاہنا یا رسول اللہ پتہ ہی نہیں لگا آنکھ لگ گئی توجہ کرنا تھوڑے جے اگے بڑے تے رب کہندے میرے سونیا تیرا جاگنا تے رحمت ہے ہی تیرا سونا بھی رحمت ہے اج فجر دی نماز قضا ہو گئی ہے ہن قیامت تک تیرے امت لئی قانون بن چکیا ہے جیڑے بندے دی کوئی نماز قضا ہو جائے اور ویکھے نا میرے نبی دا سونا کیویں رحمت ہے جے اے قانون نہ آوندا تے کسے بندے نو ہدایت 40 سال تو بعد پئی ملدی ہے کسے بندے نو نماز پڑھن دی توفیق 50 سال تو بعد پئی ملدی ہے اے بندے جدو 40 سالاں تو بعد نماز دی توفیق ملی تے دسنا پھر پچھلی 40 سالاں دی نمازاں دا کی بننا سی 50 سال تو بعد دے ہدایت مل جاندی تے پچھلی 50 سالاں دی نمازاں دا کی بن جانا سی رب کہندا کملی والے تیری رحمت دا اے نتیجہ ہے اللہ نے قیامت تک لئی قانون بنا کے رکھ دیتا ہے جیڑے بندے دی جیڑی بھی نماز قضا ہو جائے گی رب کہندا بندیا بعد وچوں قضا کر کے پڑھنا تیرا کم ہے تے ساریاں نمازاں نو قبول کر لینا میں رب دا کم ہے
بات سمجھ میں آئی بھائی؟ پہلے یہ قضا کرنے والا قانون نہیں تھا، نماز چھوٹ گئی تو گئی، پہلے یہ قانون نہیں تھا۔ حضور سو گئے، سارے صحابہ سو گئے، نماز قضا ہو گئی، اللہ نے نبی سے نماز قضا پڑھوا کر کائنات کے لیے قانون بنا دیا، جے مجبوری نال رہ جائے، مجبوری نال جنہ شوقاں نال چھڈیاں نے انہاں دا کی بنے گا؟ اللہ اکبر کبیرہ۔ یہ نماز والا کوئی معمولی مسئلہ نہیں ہے۔ شیطان نے تو ایک سجدے کا انکار کیا تھا، تم دن میں کتنے سجدوں کا انکار کرتے ہو؟ بنے گا کیا؟ ٹائم کتنا لگتا ہے؟ 10 منٹ، تو ماشاءاللہ جہو جی اسی پڑھنے ہیں 3.5 منٹ لگتے ہیں۔ نماز پڑھنے کی کوشش کیجیے، نماز پڑھنے کی کوشش کیجیے۔ جب نماز کا وقت آتا ہے تو خانہ کعبہ کا طواف بھی رک جاتا ہے۔ اللہ بتلانا یہ چاہتا ہے کہ تیرا کاروبار طواف کعبہ سے بھی زیادہ ضروری ہے۔ طواف رک سکتا ہے تو تیرا کاروبار نہیں رک سکتا۔ جس طرح پوری زکوٰۃ ادا کرنے سے بظاہر مال گھٹتا نظر آتا ہے لیکن حقیقت میں گھٹتا نہیں۔ رب کہندا ساڈے راہ چ دے تے صحیح، جے پورے نہ کراں تے رب نہ آکھی۔ اللہ نو تیرے پیسیاں دی لوڑ کا دی؟ نماز پڑھنے کی کوشش کریں گے بھائی؟ انشاءاللہ تو اچھی کہہ چھڑو، نماز پڑھیے، نماز نہ چھوڑیے۔ میرے معزز سامعین، آؤ میں تھوڑا جے آگے بڑھنا چاہنا ہوں۔ ترمذی شریف دی روایت، میرے نبی دا دعا کرنا تے رحمت ہے ہی، میرے نبی دی بد دعا کرنا بھی رحمت ہے۔ میرے نبی کا بد دعا کرنا بھی، اے میرا نبی ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دی امی لئی ہاتھ اٹھائے تے اللہ خالی نہیں موڑ دا۔ نبی دعا کرے تے نبی دی دعا کرنا بھی بولو کیے رحمت ہے۔ نبی کا دعا کرنا رحمت۔ میرے آقا بیٹھے نے، دامن پھیلا کے کہندے نے اللہم امتی، اللہ میری امت میری امت۔ حضرت جبرائیل علیہ السلام آئے نے، آگے کہندے نے سونیا دسنا کہنا کی چاہنا ہے؟ آقا کہندے نے میری امت دا مینوں غم لگا ہویا ہے، مینوں اپنی امت دیاں فکراں لگیاں ہویاں نے۔ اے کیوں لوگ یہ کہتے ہیں غم خاری نہیں ملتا۔ سبحان اللہ پوری کرو ورنہ میرا شعر واپس توجہ کرنا۔ کیوں لوگ یہ کہتے ہیں غم خاری نہیں ملتا، طیبہ میں چلا جائے جسے پیاری نہیں ملتا۔ آیت تطہیر نو پڑھے تے صحیح، آیت تطہیر نو پڑھے تے صحیح، کنا پاک وجود حضور دائے، جاتی مار کے ویکھ جو ہر پاسے، چرچا یار موجود حضور دائے۔ اونا لباں دی حاکم شان اچھی،
जिन्ना उत्ते दरूद हुजूर दा है पढ़दा ओ भी दरूद हुजूर उत्ते जेड़ा खुद माबूद हुजूर दा है। क्यों लोग ये कहते हैं गम खारी नहीं मिलता तैबा में चला जाए जिसे प्यारी नहीं मिलता। तवज्जो करना तिरमिज़ी शरीफ दी रिवायत है मेरे कमली वाले दा बद्दुआ करना भी रहमत है। सवाल ये पैदा होता है हुजूर अलैहिस्सलातु वस्सलाम सर से लेकर पांव तक सरापा रहमत ही रहमत है, तो नबी तो बद्दुआ कर ही नहीं सकते। बद्दुआ करना भी एक अलग बात नजर आती है और चे जाए कि बद्दुआ भी रहमत हो कैसे। आइए मैं बतलाता हूँ। हुजूर अलैहिस्सलातु वस्सलाम के सामने एक शख्स खाना खा रहा था बाएं हाथ से। हुजूर ने फरमाया बाएं हाथ से मत खाओ। कहने लगा मैं बाएं हाथ से ही खाऊंगा। इनकार किया डायरेक्ट मेरे मुस्तफ़ा को। तो हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ने बद्दुआ की कि आइंदा तू बाएं हाथ से खा भी नहीं सकेगा। रिवायात में आता है कि उसके बाजू का जोड़ इस तरह खराब हो गया मुंह तक लाना तो दरकिनार हिलने के काबिल भी न रहा। ते मुहद्दिसीन ने तशरीह की थी कि मेरे नबी नू सामने इनकार करना ए मामूली गल नहीं। नबी नू सराहतन इनकार कर दे बहुत बड़ा जुर्म है। ते नबी ने हो सकता सी इस इनकार दी वजह तो जमीन खुल दी अल्लाह उन्हों जमीन दे विच दाखिल कर सकदा। इस इनकार दी वजह तो हो सकता है आसमान उन्हों उछक के ले जाता। हो सकता सी नबी नू इनकार करन दी वजह तो अल्लाह ओदे चेहरे नू तब्दील कर देंदा। आका ने बद्दुआ एक जोड़ नहीं कीती है, बद्दुआ एक जोड़ नू लगी है, बाकी जिस्म नू सलामत बचा के अल्लाह ने रहमत मुस्तफा दा सबूत अता कर दिता है ताकि कायनात दा अकीदा बन जाए। फरमाया वामा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। हुजूर को इनकार किया। आका ने एक उज़व के बारे में बद्दुआ करके बाकी सारे जिस्म पर अपनी रहमत का नुज़ूल फरमा दिया। हुजूर का दुआ करना तो रहमत है ही, मेरे मुस्तफ़ा का बद्दुआ करना भी। आइए आगे बढ़ता हूँ। अबू जाल आया हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दे कोल अपने करिंदियां नू नाल लैके आके कहंदा है हुजूर अलैहिस्सलातु वस्सलाम नू असी तुहानू सच्चा नहीं मानते, जे सच्चा मन भी लवीए तो अल्लाह नू को साडे उत्ते अज़ाब नाज़िल करे, पत्थर बरसाए साडे ते रब। खुद मांग रहे ने, मेरा अल्लाह अजाब नहीं भेज रहा। अजाब मांग रहे ने, अल्लाह अजाब नहीं भेज रहा। जाग रहे हो? जाग के जुमला सुनिएगा। पिछली उम्मतों के लिए कानून ये था, रात को बदकारी करते थे, सुबह उनके चेहरे या उनके दरवाजे पर लिख दिया जाता था। पिछली उम्मतों के लिए कानून ये था
کہ جب بھی کوئی برائی کرتے تھے اللہ ان کے چہرے کو مسخ کر دیتا تھا، چہرے کو خسف کر دیتا تھا، عذاب نازل کر دیتا تھا۔ میں کیا میرے پروردگار نبی دے انکاری عذاب منگ دے نے، تو دیندہ کیوں نہیں؟ تو دیندہ کوئی نہیں۔ اللہ دا قرآن اعلان کر دے، اللہم ان کان ھذا ھو الحق من عندک فامطر علینا حجارۃ من السماء۔ توجہ کرنا، تے سارے مشرک تے کافر کہنے لگے اے ساڈے پروردگار جے تیرا کملی والا حق ہے، اللہ تیری طرف بلان والا ہے، اللہ اکبر کبیرہ، فامطر علینا، اللہ عذاب بھیجنا، حجارۃ من السماء، اللہ پتھراں دی آسمان تو بارش کرنا، ابینا بعذاب علیم، اللہ جے تیرا پیغمبر سچے پتھراں دی بارش نازل کر دے، ابینا بعذاب علیم، یا پھر سانو دردناک عذاب دے دے۔ میں سوال قائم کر دیتا، اے میرے پروردگار نبی دا انکار بھی کر دینے، تیرے نبی نو گالاں بھی کر دینے، تیرے نبی نو پتھر بھی مار دینے، تیرے نبی دے اتے ظلم تے ستم بھی کر دینے پہ، دوجی گل اللہ مڑ دے بھی کوئی نہیں، اپنی گلاں دے اتے ڈٹے ہوئے نے، اوے میاں عذاب بھی منگ دینے، اللہ عذاب دیندا کوئی نہیں، تے اللہ نے اپنے حبیب نو اعلان کر کے دس دیتا، فرمایا وما کان اللہ لیعذبہم وانت فیہم۔ کملی والے انہاں نو عذاب میں کیویں دے سکنا وا، سونیا تو انہاں وچ موجود ہوے تے میں کیویں عذاب دیواں، تیری رحمت موجود ہوے میں کیویں عذاب دیواں۔ اے میاں سارے مشرکین دے مکہ دے رہن والے کافر سارے نے عذاب بھی منگ دینے، نالے نبی دا انکار بھی کر دینے، رب کہندے میں عذاب دے سکنا وا، پر کملی والے ورگی رحمت دی وجہ تو میں دینا کوئی نہیں۔ دے سکتا ہوں لیکن نبی کی وجہ سے دیتا نہیں۔ یہی وجہ ہے کہ مکہ والے عذاب مانگتے رہے، اللہ نے عذاب دیا، تو جب حضور مکہ سے مدینہ چلے گئے تو پھر ان کو اللہ نے قحط کا عذاب بھی دے دیا۔ پہلے بچے ہوئے تھے حضور کی وجہ سے، جب حضور ہجرت کر کے چلے گئے پھر بدر میں جو ان کی رسوائی ہوئی اللہ نے بتلا دیا، پہلے مصطفیٰ کی وجہ سے چھوڑ رہا تھا، پہلے مصطفیٰ جیسی رحمت کی وجہ سے چھوڑ رہا تھا، تو جب حضور تم میں سے نکل گئے مجھے کافروں اور مشرکوں کی ضرورت ہے۔ میرے معزز سامعین، حضور علیہ السلام کی ایک ایک ادا رحمت ہے، چند آپ کی خدمت میں عرض کی، اللہ عمل کی توفیق نصیب فرمائے، وما علینا الا البلاغ۔